بتقول لك براد دي دو تيري كل پرديسي برا قال هيك چاچا مولانا صاحب دیکھ سارا کو برا قال او دي نظر ہے گیت اج کالے جوڑے وچ داڈا بدلا تے شان نظر نہ بن پیارا لگدا وے جدا پیڑی وچ گھمرا مرے گئے جدا پیڑی وچ گھمرا مرے گئے مسیح بڑا مزا کرے ¡Gracias!